بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو. امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہوو دے. دوستو میں عمران اسلم وڑائے, تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو ویڈیو لائک ضرور کرے ہو. ماشاءاللہ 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 بہت اعلیٰ جانور. دوستو اس فارم دے تقریباً 100 تو 150 گاں سی, جس وچ 4 یا 5 یا 6 گاواں اساں لیاں سن. 4 لے لیاں نے, 2 چھڑ دتیاں سن, 2 گاواں پاس نہیں سن ہوئیاں. ٹھیک ہے, تو باقی انشاءاللہ چن کے مال لیا ہے. انشاءاللہ پسند بھی آئے تو رات نو سارے ڈیرے تے سارے فارم تے جڑا مزدہ پہنچ گیا سی الحمدللہ اتر گیا سن. وہ ویڈیو تو کھان دے تے گاواں دیکھو دوستو. امید ہے دل خوش ہوئے تو بہت دوست ناراض ہوندے ہو. چنگیاں گاواں ویچ کے نیٹ تے لاندے ہو یا وک گئی ہوندیاں نے پہلے. تو دوستو انشاءاللہ اج سب تو پہلے پہلانا جی دے نصیباں چ ہوئی ہیں, جی دے مقدراں چ ہوئی ہیں. دوستو گاواں ساڑیاں سونا لیاں نے, کو ہفتہ کٹے جی, کو 10 دہاڑے, کو 15 دہاڑے. ٹھیک ہے جی, تو ماشاءاللہ لوڑ ہی نہیں تعریف کرن دی. دوستو امپورٹڈ گاواں تے فریزین آسٹریلین تے ڈچ گاواں نے. اللہ پاک انہاں دی زندگی کرے, اللہ پاک صحت دے جی. دوستو تے نمبر ساڈے دوستو ڈسکرپشن وچ دتے ہوندے نے, نمبر میں سکرین تے وی چلا دیاں دا. تے انشاءاللہ لوکیشن ساڈی ضلع سرگودا ہے, تھانہ جاوریاں چک حیات پور ہے. دوستو باقی تفصیل بھی انشاءاللہ دوستو دساں دے گاواں دی. گاواں دوستو ساریاں سونا لیاں نے. جس دوست نو جس بھائی نو پسند ہون او رابطہ کر سکدا ہے, میرے نال کر لے, حاجی اوراں نال کر لے. ٹھیک ہے جی, ایتھے کر لے, پاکستان کر لے, واٹس ایپ تے کر لے, ایمو تے کر لے, جتھے مرضی کر لے. دوستو انہاں گاواں دی قیمت ہے 5-5 لاکھ روپیہ. دوستو جیڑی گاں جنوں اچھی لگے دوستو, کوٹھے جڑیاں گاواں تے دوستو 40 لیٹر لے کے تے 50, 55, 60 لیٹر تک دودھ دینی لیاں نے. باقی گاواں دا انشاءاللہ پورا ریکارڈ ملے دا. کل جتھوں گاواں لیاں نے ٹھیک ہے, اتنے کافی دیر حاجی بیٹھے رہے نے, سودا رات تک نہیں سی ہوندا. پھر رات ہو گئی, لیٹ ہو گئے, تے انشاءاللہ ریکارڈ منگا لاں تے گاواں دا پورا دودھ دا وی ریکارڈ ہے, سیمن ہر چیز دا ریکارڈ ملے دا. دوستو فارم تو گاواں لیاں نے تے انشاءاللہ گاواں تہاڈے سامنے. دوستو انہاں من من 1.5-1.5 دا دودھ دا بھار ہی کوئی نہیں, تے انہاں دودھ دیندیاں رہیاں نے گاواں. تو اگوں پایا لینا جی تے اگوں نصیب, تے اگوں سام گاواں ان شاء اللہ شک ہی کو نہیں, نہ اگے اس طرح دیاں آئیاں نے نہ آنیاں نے پتہ نہیں. تو اگوں ان شاء اللہ اللہ پاک دعا گواں, اللہ پاک اس طرح دا مال روز دے. مزید معلومات واسطے دوستو ڈسکرپشن تے نمبر دیتے ہون دے, اتنے بھی دیتے ہون دے. ویڈیو لائک ضرور کرو. اگلی ویڈیو تک اجازت چاہواں گا. اللہ حافظ. دعاواں یاد رکھو تے اپنا خیال رکھو جی. فی امان اللہ جی.